بہت اچھا کلام سنایا جناب ملک انصر سجرا صاحب، سجاد اکبر زخمی صاحب۔ دوڑا کسے موڑ تے رائی افسردہ ہو کے جداں درد دے بیلی باسن۔ مہربانی جناب۔ کسے موڑ تے رائی افسردہ ہو کے جداں درد دے بیلی باسن، ایک دوئے نو درد شیر سنا کے انہوں یاد کریں دے راسن۔ مہربانی جناب، بہت مہربانی۔ آج کتاب کسے موڑ تے رائی افسردہ ہو کے جداں درد دے بیلی باسن، ایک دوئے نو درد دے شیر سنا کے انہوں یاد کریں دے راسن۔ تے مڑ سال پسالی ساون دے جداں موسم پرت کے آسن، ساڑھے درد دے لکھے ہوئے گیت سوانے صبح شام کوئلہ گاسن۔ سانو سٹ تا گتے پر اوکھی پچسی تینو لذت بیگانیاں باندھی۔ سانو سٹ تا گتے پر اوکھی پچسی تینو لذت بیگانیاں باندھی، پور درد آواز سنین دی راسی تینو رائی دیاں ٹھڈیاں ساندھی۔ تے حاجی صاحب جی میں لوڑ مدعی نو ہوندی ہے، دو چشم دید گوان دی انجے وانگ جناب نو قدم قدم تے پوندی راسی لوڑ آسان دی۔